اج موجھا لگ دی، اج پریشان لگ دی، وجہ کیا ہے؟ جبریل دے اکھیں کنو نیر ٹھائے پہن، فرمائے نے یا رسول اللہ، سونا محبوبہ، آج رب دا آڈر تھے، رب کریم دی ذات نے فرمائے جبریل دنیا دے دورے کریں دی، زمین دا کونا کونا پھر دی، آج دوزخ دا معائنہ کرتے ہیں۔ سامان جمدی بھی ہے گا میرا پاک نبی فرمائے دے جبریل ول آدھے یا رسول اللہ میں دوزخ دا معائنہ کی دے، دوزخ دے طبقات ڈٹھن، دوزخ دے درجے ڈٹھن، آخری طبقہ ڈٹھے، نبیان دا سردار فرمے دے آخری طبقے دے اندر کہیں کو ڈٹھی، آدھے سونا منافقان، آخری طبقے دے اندر منافق پہ رہ دے ہم، نبیان دا سردار فرمے دے ول آدھے سونا ہوں کنو اتلا درجہ، اتھا مشرک لوگ پہ رہ دے ہم، ول فرمے دے آدھے سونا ہوں کنو اتے آلہ درجہ، اتھا بھادی پوجا کرن والے پہ رہ دے ہم، ہوں تو اتلا درجہ، اتھا سورج دی پوجا کرن والے پہ رہ دے ہم، ہوں تو اتلا درجہ، اتھا یہودی پہ رہ دے ہم، ہوں کنو اتلے درجے دے اندر عیسائی پہ رہ دے ہم، ہوں کنو اتلے درجے دے اندر ایک جملہ آکھ دے جبریل خاموش تے نبی دا سردار بولے کھلے بیٹھو خوش بیٹھو وال آنکھو جا تاجدار ختم نبوت ایویں نہیں محبت نہ تاجدار ختم نبوت میرا پاک نبی فرمے دے جبریل خاموش کیوں ہوئی آدھے یا رسول اللہ میں کیویں بولا دل نہیں آدھا میں کیویں علاوہ نبیان دے سردار نے فرمائے نسا اون درجے دے اندر پہلے درجے دے اندر کنہ لوگاں کو ڈٹھی آدھے یا رسول اللہ تو آدھی امت دے گناہ گارے کو ڈٹھے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت محترم اسانے تحریک لبیک دے ضلعی ناظم اعلیٰ حضرت علامہ مولانا قاری غلام اکبر صادقی صاحب تشریف کھیلیں اساں انہاں کو خوش آمدید اور مرحبا دے سے کہ ای سونی تاجدار ختم نبوت کانفرنس دے اندر تشریف کھیلیں اور انہاں دا نورانی تے وجدانی خطاب بھی ہو سے تشریف کھیلیں اور ابو تے جی میں آپ حضرت صاحب بیان اپنے جاری رکھی گھڑے رو جاری رکھی ماشاءاللہ سارے تحریک لبیک دے ناظم اعلیٰ اللہ دے پیارے سونے نبی دے غلام دی زیارت بھی کرے سو دے میرا واز بھی سن سو سبحان اللہ سونے واز لمبا چوڑا نہیں مختصر حاضری پیش پیا کریں دا نبیان دے سلطان نے فرمایا جبریل کون آدھے سونے تواری امت دے گناہگار میرے پاک نبی دے اکھاں کنو نیر جاری تھن سونیو نبیان دا شہنشاہ حجرے دے اندر تشریف گھنگے ایک نہیں گزر گئے بیا نہیں گزر گئے تریجا نہیں گزر گئے نبیان دا سلطان نہ کچھ کھم دے نہ کچھ پی دے اکھی کنے نیر جاری ہیں زبان تے ہی ہو وعدے زبان تے ہی ہو ذکر زبان تے ہی گالے رب اغفر لی امتی میرا ربا میری امت گناہ گارے جیتی امت نہ دے سے میں محمد سر سجدے چنا چیسا سامان جمدی پہ یہ گال سادہ نبی اے جرہ مہربان ہے بے شک اسا گناہگار ہیں عیب دار ہیں سیاہ کار ہیں
شک بے شک رب کعبہ دی قسم ہے سادہ محبوب وہ ہے جن کو رب دی ذات نے بے عیب بنا تے بھیجے انہیں نبی دے غلاموں جڑے مرزا قادیانی دی گال کریں دن اٹھاؤ کتاباں دیکھو کتاباں مرزا قادیانی وہ ہے جڑا ایک اکھ کنے کانا ہے اچھا میں تساں کو پوچھدا وہ جیڑی موٹر دی ایک لائٹ نہ ہوئے ہوں کو روڈ تے نہیں آوانے دے بے شک بے شک جڑا ایک اکھ تو کانا ہے عیب دار ہے اور نبی کی میں تھی سکتے انہیں عرشان تے کی میں آنے وہ عقل کو ہاتھ مارو اپنے محبوب دی قدر کو جانو رب کعبہ دی قسم ہے سادہ نبی اے جنا شان والے میرا نبی اے جنا شان والے تہاڈا نبی اے جنا شان والے وہ سادہ دوزخ دے اندر ونجن بھی برداشت نہیں کریں دا سبحان لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ماشاءاللہ میں سیدات کراموں دی سرپرستی دے اندر علماء کرام دی موجودگی دے اندر علل اعلان سرپرست اعلی قاری عبدالغفور صاد کی رجحان تو اعلان پیا کرے دا حکومت وقت نال مطالبہ کرے دا انہاں قادیانی کو نت پاؤ انہاں کو قابو کرو والکل کو اے ناکھا ہے جو نبی دے غلامے نے زیادتی کی تھی ہے رب کعبہ دی قسم ہے جڑا سارے نبی کو جھکا کرتے مرزے کو اتے گھنا اسی کاٹ کے رکھ دیا گے انشاءاللہ انشاءاللہ ماشاءاللہ ڈاڈھا سونا بیٹھے سن دو تساں کنے ایہا امید ہے جو نبی دے غلام گناہگار تھی سکدن بے وفا نہیں ہو سکدے بے شک بے شک خطاکار تھی سکدوں عیبدار تھی سکدوں گناہگار تھی سکدوں پر نبی دا نتیا کلمہ نہیں چھوڑ سکدے بے شک رب تو حق کو سلامت رکھے صدا شاد رہو تے آباد رہو وسدے رہو قاری صاحب دا سلام قبول کرو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین